ہم نہ باز آئیں گے محبت سے، ہم نہ باز آئیں گے محبت سے۔ السلام علیکم، کی حال ہے سجنو؟ السلام علیکم یا اہل القبول۔ او توں کیہنوں مارنا پیا، مار چھری تھلے آ۔ قبرستان تے وڑیا توں۔ ایتھے سارے مردے نیں۔ توں قبرستان وڑیا؟ ایہدے سمیت مردے نیں۔ کوئی زندہ ہیں؟ اچھا بھائی، ایہہ آپ، ایکسکیوز می، موبائل اوئے۔ Excuse me, excuse. Cadê? E mi dà soldi. میری گل سنو ذرا۔ ایکسکیوز می۔ میرے سجنو تے میرے بھینو تے میرے بھراؤ۔ او پچھلا بڑا میں تہانوں نا، اوہنوں کی ہویا؟ اج میں تہانوں عمران خان دے لو دا گانا سنانا۔ ہم نہ باز آئیں گے محبت سے، ہم نہ باز آئیں گے محبت سے، جان جائے گی اور کیا ہوگا، جان جائے۔ گی اور کیا ہوگا۔ مولوی، آہ ویڈیو تے وائرل ہو۔ ایہہ ویڈیو وائرل ہے، پکی ٹھکی۔ بکواس مکاوا۔ You shut up, bloody bastard. Nonsense. بھائی مولوی لگیا۔ کیا کی ویسے مولوی؟ ہاں؟ کیا کی؟ پتہ نہیں بلڈی باسٹرڈ کی ہوندا ہے۔ بلڈی فول کیہنوں کہندے؟ گال کڈھ توں بلڈی۔ بلڈی فول؟ توں میرا فول نہیں۔ حرام چلا گیا چھڈ کے۔ اوہنوں انگلش ہی گالاں کڈھن لگ پیا۔ گلاس چوں باہر کڈھو یار۔ نہیں، نہیں، گلاس بند ہے۔ بلال ادھر آ، بند ہے گلاس، آ جا۔ چل، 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 چل۔ میرا پا منہ چ۔ اچھا جی، میرے سجنو تے بھینو تے بھراؤ، گانا میں تہانوں سناتا ہے۔ تسی وی عمران خان نال عشق کرنا سکھو۔ ہاں جی، ایہہ گڈ لیڈر۔ ہاں، گڈ لیڈر۔ چل جھوٹا۔ کیوں؟ ایہہ جیہڑے چور نیں نا، تیرا ولاگ بند کراؤ۔ ایہہ جیہڑے چور بیٹھے نیں یار، میں کسے کولوں ڈرنا واں، لیکن میں اوہدا نام نہیں لواں۔ ایہہ جیہڑے وڈے وڈے چور، وڈے وڈے چور۔ نون لیگ، نون لیگ۔ ٹھیک، اوئے نون لیگ، تیرا نام لا۔ تے فیر کی، میرا نام اینہوں چک لینا۔ نون لیگ والے چور۔ گنجا چور پے۔ یہ ہو گئی ہے تے ہن ہاسٹل دی طرف جا رہے ہاں تے نال ساڈے مولوی صاحب ہوریں نیں۔ مولوی صاحب ہوراں دے نال بڑا دل لگا رہندا ہے۔ مولوی صاحب ہوریں نیں کیہڑے سانوں لائی پھردے نیں۔ ہاں مولوی صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے بھائی۔ سب سے پہلے میری طرف سے سب کو السلام علیکم۔ وعلیکم۔ سجنو تے مترو تے بھینو تے بھراؤ، ہور سناؤ، تہاڈا کی حال ہے؟ بھیناں وی تیریاں؟ ہیں؟ بھیناں وی ہیں؟ تے بھیناں ہی نیں ساریاں دیاں، بھاویں جو مرضی سمجھدے رہن۔ نہیں، میں کہیا وچ بھیناں وی ہے نیں۔ وچ بھیناں وی ویکھدیاں ہی ہونیاں نیں۔ ٹھیک ہے، تے ہن میں اج کل تے ویکھیا، لوک زیادہ تر اپنیاں بھیناں نوں بھیناں سمجھ لیندے تے باقیاں نوں سمجھ لیندے کچھ ہور، لیکن ایہہ چیز نہیں ہونی چاہیدی۔ What? Bro, what are you talking about, man? سارے ویکھدے نیں وی لاگ، ٹھیک ہے۔ Good, perfect. تے گل ہیگی ہے کہ ہر کوئی اپنی ماں بھین ہے، کوئی سمجھے نہ سمجھے۔ ہاں جی۔ ٹھیک ہے، تے میرے بھینو تے بھراؤ، سب توں پہلے میرا ایہی سب نوں ریکویسٹ رہے گی کہ نماز پڑھی جائے تے نماز توں بعد جو مرضی کیتا جائے، سب توں امپورٹنٹ نماز ہے، جیہڑی اصل چیز ہے۔ ساڈے چینل نوں سبسکرائب وی کیتا جائے۔ ٹھیک ہے، تے سرمد بھائی دے چینل نوں زیادہ توں زیادہ لائک، شیئر تے سبسکرائب کیتا جائے۔ تے مولوی صاحب نے اج فیر بندہ گھیریا ہے۔ تے اج فیر میں جیہڑا نا، اک بندے دا موبائل میرے ہتھیں چڑھیا سی۔ آج ایک بندے کا موبائل میرے ہتھیں چڑھا تھا۔ تو اس کا 25-30 ہزار کا موبائل تھا، تو اس سے ہم نے بوتل پی ہے، ساتھ میں ہم نے نمکو وغیرہ بسکٹ کھائے ہیں اس سے۔ اچھا۔ ٹھیک ہے، اور وہ دیکھے کہ اس کا 25 ہزار کا جب ہم نے موبائل دے دیا اس کو، تو وہ پہلے ہمیں کہہ رہا تھا بوتل بھی پلاؤں گا، تو یہ بھی کروں گا، وہ بھی کروں گا۔ جب اس نے کھلا پلا دیا تو ہم نے موبائل دے دیا اور اس کو 400 یاد آئی جا رہا ہے۔ کہندا، کیہڑا 400 یار؟ توں آ مولوی میرا 400 لوا جڑیا، یہ ہے، وہ ہے۔ بات یہ نہیں ہے کہ اگر کسی کی، ایک بندے کی پہلے ہم نے چیز واپس کی ہے، بات یہ نہیں ہے کسی کی چیز گم جائے 50,000 کی، 60,000 کی یا 30,000 کی، 25,000 کی، وہ ہمیں 2000، 3000 کی روٹی کھلا دے گا، اس کو کوئی فرق نہیں پڑے گا، کیونکہ اس کی چیز واپس مل رہی ہے۔ ہاں۔ دیکھیں کہ ایک بندے کی پہلے چیز گمی ہے 25-30 ہزار کی، ٹھیک ہے، وہ مسجد میں میرے آگے رو رہا تھا، یار اس میں مولوی میری امپورٹڈ چیزیں ہیں، اور جب ہم اس کے آگے مان گئے ہیں اور وہ کہہ رہا ہے، اوہ میرا 400 لواتا ای۔ میں کہیا، تیرا 25-30 ہزار دا موبائل کھادا پیتا جاندا فیر ٹھیک سی، تینوں میں کلے نوں کہندا میں 2000 دی روٹی کھانی، توں اوہ وی کھوانی سی، ٹھیک اے، ہن توں 400 نوں حرام دیا اے۔ بعد میں کہندا، اوہ نہیں نہیں، میں تے ویسے ای لگا سی۔ ہیں؟ یار دیکھیں یار، ایک بندے کا احساس کریں اور وہ آگے سے کیا کرتا ہے، وہ آگے سے اس کو 400 کی پڑ گئی ہے۔ ٹھیک ہے، آج کل نا میں نے یہ دیکھا ہے کہ دنیا میں احساس کرنے کا نا فائدہ نہیں ہے، لیکن ہمارا دل ویسا نہیں ہے، ہم دل کے بہت اچھے ہیں۔ اس میں سب کی موبائل میں نا امپورٹڈ چیزیں ہوتی ہیں۔ ہمارا کام یہ ہوتا ہے، کسی کی چیز مل گئی ہے نا، ہمیں پتہ ہے اس کی ہے، اس کو واپس دینی ہے اور اس سے ہم نے کوئی روٹی کھا لی یا بوتل پی لی، بس۔ اچھا، اوہ کل تہانوں اوہ کی کہہ رہیا سی انٹرویو والے؟ کل انٹرویو دین آیا سی نا؟ ہاں۔ کی کہہ رہیا سی؟ یار، سب سے پہلے یہ ڈسکون میں نا جو انٹرویو ہوتے ہیں نا، اس میں دبئی کا ایک شہر ہے داس۔ اچھا، داس کیا ہے؟ ہاں، داس شہر ہے۔ اس میں جب انٹرویو ہمارا لینے لگے ہیں تو اس نے مجھے یہ کہا ہے کہ کیہڑی شے دا سی انٹرویو؟ انٹرویو ہیلپر کا نہیں، پائپ فٹر، فیبریکیٹر کا اور ڈرائیور کا، انجینئر کا، یعنی کہ مختلف مختلف انٹرویو تھے۔ اور جب میں اس کے آگے گیا ہوں انٹرویو دینے کے لیے، اس نے پہلے ہی کہہ دیا تھا، یار، جو داڑھی والے بندے ہیں، انہوں نے اگر انٹرویو دینا تو ان کو داڑھی اتروانی پڑے گی۔ اچھا، داڑھی ہن وی کٹوا کے آؤ؟ نہیں نہیں، اوتھے جا کے، دبئی جا کے آپ کو داڑھی کٹوانی پڑے گی۔ اب کئی بندے تو مولوی جو ہیں وہ چلے گئے اس شرط پہ واپس گھر کہ ہم داڑھی کا سودا نہیں کریں گے، لیکن میں نے بھی سودا نہیں کیا۔ یار، میں نے اس وجہ سے انٹرویو دیا کہ ان کو میں دیکھنا چاہ رہا ہوں کہ ان کے کویسچن کیا ہوتے ہیں۔ وہ کسی بندوں نے مجھے سمجھایا تھا کہ یار، آپ انٹرویو دے کے دیکھو، یہ ادھر ڈراتے ہیں زیادہ اور ادھر جا کے کچھ اور ہے، آپ انٹرویو دے کے دیکھو کیا بنتا ہے۔ اب میں جب ان کے پاس گیا ہوں، انہوں نے مجھ سے ایک کویسچن کیا، میں نے ان کو جواب دے دیا۔ اب دوسرے کویسچن پہ وہ مجھے کہتے ہیں کہ آپ مولوی صاحب داڑھی اتروا لو گے؟ میں نے ان کو کہا، سر جی نہیں، میں نہیں اتروا سکتا۔ اچھا۔ مثلاً کہ کہنے کا مقصد یہ ہے کہ ایک صاحب کی میں نے ان کو انکار کیا اور انہوں نے مجھے کیا کیا، ریجیکٹ کر دیا۔ یار، اوہناں نوں ذرا کو دینا سی نا اسلامی طریقے نال، سارے اسلامی ریاست دے وچ رہنے آں۔ یار، میں نے ان کو سارا کچھ بتایا۔ میں نے ان کو یہ بولا کہ سر، یہ میں نے کوئی شوق سے نہیں رکھی ہوئی، میں نے نبی کی سنت ادا کر رہا ہوں۔ اچھا۔ اور میں اس کو ہلکی ہلکی کروا سکتا ہوں، تھوڑی تھوڑی کٹوا سکتا ہوں، اس کو زیادہ نہیں کٹوا سکتا۔ تو اس نے میری کوئی بات نہیں سنی، اس نے مجھے ریجیکٹ کیا۔ اور کیا کریں، وہ بھی ایز اے ملازم ہے، جو پیچھے سے کمپنی کی ریکوائرمنٹ ہے، اس وجہ سے انہوں نے بھی ہمیں یہ ریکوائرمنٹ رکھی تھی، جس وجہ سے کئی بندے بھاگ گئے ہیں۔ میں وہاں پہ ہی تھا، میں صبح 9 بجے آیا ہوں اور میں نے رات 8 بجے گیا ہوں، لیکن انٹرویو میں پاس نہیں کر سکا۔ کیا ہے، وہ داڑھی کا ایشو تھا۔ اس وجہ سے۔ انشاءاللہ اللہ سوہنا بہتر کردا اے۔ لیکن شاید اللہ نے میرا اس سے اچھا رزق آگے کہیں لکھا ہو۔ لیکن آپ بھائیوں کو اور میں یہی کہوں گا کہ جو داڑھی والی کی اگر یہ نوکری کی خاطر یہ داڑھی کا ایشو آتا ہے، ٹھیک ہے، تو آپ لوگ پلیز یہ داڑھی کا سودا نہ کیجیے گا۔ اتنی بری مار ہے نا اس کی۔ میں نے خود دبئی میں ایک بنگالی کو نوکری کا سودا کرتے دیکھا ہے۔ اس نے نوکری کی خاطر اس نے داڑھی اتروائی، پھر جس نے اس کی داڑھی اتروائی وہ منیجر کے ساتھ وہ لڑا اور وہ نوکری سے بھی گیا اور داڑھی اللہ کی نظر سے بھی گیا۔ جواب کہاں پہ دینا جا کے آپ لوگوں نے؟ اوپر جا کے۔ ہاں جی۔ تو بعد میں وہ اتنا پچھتایا، اتنا پچھتایا کہ نوکری بھی گئی، داڑھی سے بھی گیا، اللہ کی نظر میں بھی گیا اور اس کی نوکری بھی گئی۔ چلو مولوی صاحب، اسی تے دعا کرنے آں انشاءاللہ۔ باقی اللہ پاک میرے سارے بہن بھائیوں کو خوش رکھے، دعا کر دیجیے گا۔ میں نوکری کا سودا جو ہے نا، وہ دبئی میں بھی چھوڑ کے آیا تھا، اسی وجہ سے انہوں نے کہا تھا داڑھی اتروانی ہے، اور میں منیجر کو کہا تھا کہ میں تیری مچھیں اتار دوں گا سب سے پہلے۔ اچھا، نے مچھاں رکھیاں سی؟ ہاں، تو وہ ہے بنگلہ دیش کا تھا۔ اچھا۔ ٹھیک ہے، میں نے اس کو پورے ادھر، وہ وہاں پہ تماشا لگایا تھا، بڑے سر اکٹھے ہو گئے تھے۔ میں نے اس کو کہا، تیری مونچھیں، تیرے بال، میں نے تیری ادھر ٹنڈ کر دینی ہے، دوبارہ تو نے کسی کو یہ کوئسچن کیا۔ اچھا۔ اس نے آگے سے مجھے بولا، بھائی، ہم خود ملازم ہیں، یہ کمپنی کی ریکوائرمنٹ ہے۔ اچھا، اوہ انج کہن لگ پیا، سدھا ہو گیا، انج کہن لگ پیا۔ تے وہ پھر میں نے نا اس کو، اس وجہ سے میں نے اس کو چھوڑ دیا، نہیں تو میں نے اس کو کہا تھا، میں یہ جو تو نے تھوڑی تھوڑی مونچھیں رکھی ہیں نا، میں نے اللہ کی قسم یہ اتار دینی اور تیرے منہ پہ میں نے گھسن مارنے۔ تو آپ سب بھائیوں سے یہی ریکویسٹ ہے کہ یار، داڑھی کی خاطر نوکری کا سودا نہ کیجیے گا۔ صحیح ہو گیا۔ چلو، اج دا ولاگ ساڈا ایتھے ای ختم ہوندا پیا۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، لائک کریا کرو تے شیئر کر دیا کرو یار۔ کتھے سوں جاندے جے جا کے، بیہندے رہندے جے تے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کردے۔ جے ایہہ ویڈیو سبسکرائب نہ ہوئی تے میں جینوئن کہہ رہیا، اوہدے خواب چ ایڈے ایڈے وڈے جن آنے نیں نا کہ تسی یاد رکھنا۔ ویڈیو لائک شیئر کرو جلدی۔